کراں گا کہ بہت اچھا فکر ہے، فکر بہت اچھا ہے، لیکن تھوڑی جیہی توجہ، تھوڑی جیہی توجہ نال اوہ شعر زیادہ، اس دی توجہ اس وجہ توں نہیں ہے کہ ہن لوک اس چیز نوں اپنی بے عزتی سمجھدے نیں کہ استاد دے اگے شعر رکھنا۔ اگر استاد دے اگے شعر رکھو تے فیر جیہڑا اوتھوں نکل کے آئے گا، کسوٹی توں ہو کے آئے گا، اوہ شعر زیادہ خوبصورت ہوئے گا۔ ایہہ بدقسمتی کہ اج کل استاد وی اوہ بنے ہوئے نیں جنہاں نوں آپ نہیں پتا۔ ہاں جی۔ لیکن اگر کامل استاد ہووے تاں جیہڑا ایہہ چھوٹی چھوٹی غلطیاں میں وچوں نوٹ کر رہیا سی، میں ناں نہیں لے سکدا، کسے دوست دل آزاری ہوئے گی۔ چھوٹی چھوٹی غلطیاں۔ اوہ ایہہ لفظ ساڈے کول گلوکار لیندے نیں اپنے طرفوں، جیہڑے شعراء آپ لاؤن لگ پئے نیں۔ چھوٹا چھوٹا جیہڑا اسی اس نوں اردو وچ تسی کی آکھدے ہو کہ یہ، اب، وہ، تو، ایہناں چیزاں دا اضافی مینوں محسوس ہوئے نیں تہاڈی شاعری دے وچ، کچھ دوستاں دی شاعری دے وچ۔ اوہ بے وزنی ہو جاندی۔ اوہ بے وزنی ہو جاندی ہے اور اوہ ڈسٹرب کردی ہے، باقاعدہ ڈسٹرب کردی ہے۔ جتھے اتنا پہلا مصرع اتنا خوبصورت چل رہیا ہووے اور جیہڑا اچھا لسنر ہے، اوہنوں توقع ہوندی دوسرا مصرع کیویں آئے گا۔ دوسرا مصرع تاں اس لے چ تھوڑا جیہا قریب آ جاوے، لیکن جتھے اب، تو، یہ، وہ دا اضافہ ہو جاوے نا، اوہ ڈسٹرب کر دیندا ہے۔ ایہہ میری طرفوں اک سجیشن ہے، من لو تہاڈی مہربانی۔ بہت اچھی ہے۔ نہ منو تو زمانہ منوا دیوے گا۔ زمانہ منوا دیوے گا۔ جی، نہ منو تے زمانہ منوا دیوے گا۔ جدوں ایہہ کلام تہاڈا چھپے گا نا، سناون دے وچ بندہ گزر جاندا ہے۔ کیونکہ سناون وچ ساڈے کول مسئلہ ہے کہ ساڈے کول اوہ ایویں وی واہ واہ نہیں ہے، واہ واہ نہ وی پڑھو تے ہو جاندی۔ ہاں جی۔ جدوں لکھ کے کسے اگے پیش کرو گے نا، کسے رسالے چھپے گا، کتاب وچ چھپے گا، جدوں جیہڑی اودوں مٹی پلیت کردے نیں نا، اوہ بہت ہی اوہ زیادہ نقصان دیندی، بجائے اس تے کہ اسی بجائے جٹ دا جٹ جیہڑا۔ بہرحال بہت اچھا لگا جی۔ جی۔ نوجوان دوستاں نے بہت خوبصورت شاعری کیتی۔ جیتے رہیے۔ تہاڈا ٹائم بڑا قیمتی جناب، میں تہانوں